الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ربیع الاول شریف دا پہلا جمعۃ المبارک جس دے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے. دعا ہے وحدہ لا شریک ہم سب دی حاضری قبول فرمائے. اللہ تعالی جل شانہ صدقہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت دا سانو سب نو اسلام تے زندہ رکھے اور ایمان تے موت عطا فرماوے. 4 ربیع الاول شریف ہے اج. اس مہینے نو مناسبت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہے. جمہور علماء دا قول ہے کہ اس مہینے دی 12 تاریخ نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تے تشریف لے کے آئے سن، اور اس دن نو مسلمان عید دا دن کہندے عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. اس عید کہن دے نال، لفظ بولن دے نال دشمنان رسول اور حضور دا بغض رکھن والے منافقین اونا لوکاں نو بہت بڑی تکلیف ہوندی بھئی یہ انہاں نے سنیاں نے کوئی نویں عید کڈ دیتی، ایک نویں عید آ گئی، جس وجہ تو ایک کام زیادہ مشہور ہو گیا. پہلے علماء کرام صرف اس دن ختم شریف اور برکت واسطے نعت شریف میلاد شریف کر لیندے سن. ہن اس نو پھر زور شور دے نال مناون دی کوشش کیتی، جب کہ دوواں گھراں نوں ہی یہودی جڑا سی او فتنے چ پا رہا سی. بریلوی قوم نو کہندا سی بھی تساں نبی پاک دی عید دھوم دھام نال مناؤ، دوسرے نو کہندا سی بھی تسی زور لاؤ تے آکھو عید ہے ہی کوئی نہیں.
لہذا جڑی سی بریلوی قوم او پھل چڑیاں تے بازار تے اے عید منان دے چکر وچ پے گئی 12 ربیع الاول، تے دوسری جڑی قوم ہے نجدی غیر مقلدین او اس عید دی مخالفت وچ پے گئے۔ اے دو گروہ وہابی دیوبندی او اس عید نو روکن دے چکر وچ حضور دے میلاد شریف تے اے اس نو کرن دے چکر وچ اے پاکستان دے اندر دین اور ساڈی حکومت اور ساڈا مذہب اندے لے خیال نہ جان دیتا کسے دا تے دھیان ایتھے تھلے تھلے رکھ دیتا۔ اے ہون آندے نے میلاد ہے منانا ہے، او آندے نے نہیں ہے گا۔ لو جی انہاں چکراں جی مولوی لڑا چھڈے تے حکومت تو گھر بیٹھا اپنی کر رہا، اس پاسے کسے دا خیال نہیں جان دیتا۔ سننے نے آخا لو جی پہلے محرم شریف دا مہینہ گزرا، آخا جی اے مہینہ سی اہل تشہید دا، اے مہینہ محرم سفر اہل تشہید ہے۔ ہن جی اے جی ربیع الاول دا مہینہ اے جی بریلویاں دا مہینہ سنیاں دا آ گیا۔ اے مہینے انہوں ونڈے نے کو مطلب اس مہینے چ جو مرضی بولن، جو مرضی کسی نو آکھن، گستاخ آکھن، جو مرضی اندے وچ انہاں نو تحفظ دینا ہے۔ تے حیران ہو گیا وا جس طرح دے نہیں کوئی قوم دھرنا دے تے وہ آندے نے بھی یار انہاں نے لالی پاپ دے دیتا، انہاں نو کام نہیں کرنا۔ ایویں انہاں نے اس قوم خاص طور تے بریلوی قوم نو اے عید منان دے چکراں چ پا کے تے سارا دین سکول وچ قوم بھیج کے برباد کر دتا۔ دین جڑا ساڈا سی نا سارا او صرف اے عید دے چکر وچ ختم ہو گیا۔ ہن کیوں انہاں کہ جیڑا عید مناوے او سنی ہے، جڑا نہ مناوے او وہابی۔ لو اس چکر وچ رل کے انہاں کہ دین ہی اے، باقی دین ختم۔ نہ پردہ، نہ حیا، نہ چور دے ہاتھ کٹنے، نہ زانی نو کوڑے مارنے، نہ شراب دیاں پٹھیاں بند، نہ حکومت والے پاسے کسی دا خیال ہی نہ جاوے۔ اے مولوی آپس وچ تھے، او آکھے بھی ساتا پڑھنا ہے، دوجا آکھے نہیں پڑھن دینا ہے، کہ کل صحیح نے، دوجا آکھے کل نہیں صحیح، دوجا آکھے 11ویں صحیح ہے، تیجا آکھے 11ویں نہیں صحیح۔ انہاں نو اے متا کو بھی ایک چھوٹا پروگرام سی انہاں دا، نانا اے پیچھے مرکز وچ بیٹھے ہاں، انہاں دا پروگرام ہوندا یہودی دا بھی مسلماناں نو آپس وچ لڑا کے مولویاں نو تے حکومت کیویں کرنی ہے۔ میرے مرشد کریم فرماندے سن یہودی دا ایک جمہوریت دا ایک اصول ہے، یہودی جمہوریت دا بھی دو کو لڑاؤ اور حکومت کرو، دو کو لڑاؤ اور حکومت کرو۔ ہن سانو آپس وچ پا دیتا ادھر، پھر اتنا کہہ دیتا یار شریفاں لوگاں دا تے کم ہی کوئی نہ حکومت وچ، جڑے شریف لوگ نے انہاں دا کی کام ہے حکومت؟ ہاں اے کہہ سکنے ہاں شریف لوگاں دا جمہوریت وچ کوئی کام نہیں، ووٹاں وچ کوئی کام نہیں شریفاں دا۔ جڑے شریف لوگ نے انہاں نو ووٹاں وچ نہیں آنا چاہیے۔ حکومت تے ساڈے نبی نے کیتی ہے، کیا انہاں تو وڈا کوئی شریف ہے سی؟ جدو یہ کہہ دینی بھی شریفاں دا حکومت نال تعلق ہی کوئی نہیں، حکومت تے چور چکے تے لٹیرے بٹیرے نے کرنی۔ اے صاف پتا چل گیا کہ اے مہینہ چڑھ گیا، لو سنی سال پورا اس مہینے وچ خوش ہو جاندے نے کہ انہاں سال پورا جھنڈیاں سلانیاں نے، بازار سجانے نے، 12 والے دن ہر سنی نے اپنے متھے تے پٹی، کوئی ایتھے پٹی لا کے سٹیکر لا کے باہر آ جانا، نویں کپڑے پانے نے، پوپڑ بدانا ونڈنا تے مٹھائیاں ونڈ کے تے اے بازار سج گیا، اندے وچوں لنگ گئے، او بازار سج گیا، اندے وچوں لنگ گئے۔ انہاں نے ویکھی سنیاں دا میلاد، لو جی اے اندے تے رہ کے تے باقی الحمد شریف تو لے کے والناس تک پورے قرآن دا کوئی پتہ نہیں کہ قرآن سانو کی کہندا ہے۔ میں اگلے دن پچھلے سال بھی ایک گل کیتی سی، میں کہا یار ایک گل دسو، جویں تساں بازار سجا کے تے اینو میلاد منا کے تے سال بعد پھر آندے جے اگلا سال آوے گا تے اس تو چوکھا سجاواں گے، کیا ساڈے نبی پاک دے صحابہ جڑے سن انہاں ایویں سجائے سن بازار؟ دنیا تے کوئی پروفیسر، کوئی وکیل، جج، ماسٹر، کوئی سکالر، کوئی مولوی، ہن ایتھے ویکھو انہاں دی جہالت کی،
نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دی محبت آندی ہے برائیاں چھڈیا گمراہیاں چھڈیا. سب تو وڈی گمراہی ہے کہ جیڑی بندہ ختم کرے تے نبی پاک دا پیار سینے وچ آندا ہے او تین چیزاں دے نال ہے. گمراہی سب تو وڈی ہے جنوں ختم کریا حضور دا پیار ہوندا ہے. ایک ہے کفر، ایک ہے جہالت تے ایک ہے روٹی دا فکر. کفر، جہالت تے روٹی دا فکر. بھئی تیری روٹی دا بندوبست، میں بھوکا مر جاواں گا. اے جنی دیر تک تین چیزاں تیرے وچوں نہیں نکلدیاں اونی دیر تک حضور دی محبت تیرے سینے وچ نہیں آ سکتی. کفر، جہالت. اے ہن جہالت ہے بھی بازار سجا دینا تے آپ نہ سجنا. بھی ساڈے نبی بازار تے نہیں سی کیا سجاؤ، ساڈے تے نبی کیا سی اپنے آپ نو سجاؤ شریعت نال. ہن آپ نہیں سجیا تے بازار سجا دیتا. اور میں ہن جڑی گل کر رہا ایندے اوتے کئی جاہل لوگ آکھن گے ویکھی یار چشتی جڑے نا اے صحیح سنی نہیں لگدے. کیوں؟ اے آندے نے بازار نہ سجاؤ. اسی کہنے ہیں ظالمو جڑا کو 5 کروڑ روپیہ 5 لاکھ روپیہ کروڑ روپیہ جو بازار تے لگدا ہے او کروڑ روپیہ کسے مدرسہ پا کے اوتھے کو طالب علم نبی دا دین پڑھن تے انہاں دی روٹی تے خرچہ کر دیو. او ظالمو تانوں کچھ لب جائے اوہی چنیاں تے حضور دا نام لکھ کے تے سویرے پیراں چ آ جانیاں نے، سویرے گلیاں چ سڑکاں تے رولدیاں نے. اوتے عید میلاد النبی لکھیا چنیاں، او چنیاں سڑک تے رولدیاں نے، ٹائراں تھلے آونیاں نے، کھوتیاں نے لداں کرنیاں نے، اوتے پیشاب کردیاں لنگ جان گے. اے میلاد غیر ہے؟ اے میلاد ہے یا حضور پاک دی نام پاک دی بے ادبی اور توہین ہے؟ نبی پاک سرکار دا روضہ شریف بنا کے خانہ کعبہ شریف بنا کے بازار وچ بنا دینا اور او دا طواف کردے رہنا اے جہالت ہے. ساڈی دین نہیں ہے گا ساڈے کول. جہالت، کفر اور روٹی دا فکر، اے تین چیزاں کڈو گے تے پھر نبی دی محبت اندر ہوندی. جڑا بندہ کہہ دے کہ یار میرے کول کم از کم اینا کو تے پتا ہوئے بھی میں آج جڑا کام کر رہے ہیں دین ہے کہ دین دے خلاف ہے. ایہی دین ہے یعنی ہاں ایک بندہ دین چ پورا ہوئے. دین چ بولو مثلا کہ نمازی ہے، شریف ہے، داڑھی ہے، پاگے دستار دا خیال رکھدا ہے، داڑھی شریف رکھیے، گھر اندے پردہ ہے وے، اسلام نو مندا ہے، صحیح احکام شریعت دے پورے کردا ہے. تے او بندہ اگر چنڈی لا لے بازار سجا لوے اون دا حق بندا ہے. مثلا کہ اپنے گھر نو نے سجا لیا، مرچا لا لیا نے، کوئی بلب لا لیا، بتی لائی ہے تاکہ پتہ چلے بھی اسی سنی ہاں، بھی اسی حضور دے میلاد شریف دی خوشی چلائی بیٹھے. تے جے نہ نماز پڑھے، نہ او نبی دے دین نو منے، نہ نبی دی تعلیم نو منے، نہ نبی دی حکومت نو منے، حکومت انگریز دی نو من جاوے تے او بازار سجان تے 10 لاکھ روپیہ لا دین تے ایسے بازار نبی نو نہیں چاہیے. جیڑا نبی دی تعلیم نو نہیں منن دیا، حضور دی تعلیم نو آکھے بھی یہ ادنا ہے، چوڑے دی تعلیم اعلی ہے، سکول دی تعلیم اعلی تے رسول دی تعلیم ادنا. اے نہیں ہن پاکستان وچ کی ہو رہا ہے کہ رسول دی تعلیم ادنا ہے، سکول دی تعلیم اعلی ہے، تے جیڑا اونوں اعلی سمجھن دیا اونوں آکھ تو چنڈا نہ لا نا مرادا، تو گرجے تے جا کے بتی لا، کیونکہ تو تے رسول دی تعلیم نو ادنا کر چھڑے. تینوں کی لگے حضور دی تعلیم نہیں؟ اس واسطے یاد رکھنا کدی بھی یہ ذہن وچ خیال نہ لیاونا کہ بازار سجان والے عاشق رسول ہونے نے. ایک نمبر دے لچا لفنگا بندہ بازار سجا رہا ہوتا ہے، بازار سجا کے ڈیک لا کے اوتے انہیں بڑا سارا ساؤنڈ لایا ہے، کڑیاں منڈیاں بازار جانا ہے، انہیں ہنے سونا آیا تے سج گئے گلیاں بازار. انہوں پتہ نہیں کیڑے سونے واسطے بازار سجائی کھلوتا ہے. متا تسی آکھو بھی نبی پاک واسطے سجائی کھلوتا ہے. جے نبی پاک دی محبت واسطے بازار سجاندا تے سب تو پہلا اپنے آپ نو سجاندا، پھر کچھ ایویں دا کام کر بھی لیندا تے ساڈے بزرگاں نے کہنا سی یار مباح کام ہے، چلو مستحب کام ہے تے کوئی گل نہیں. تے جے مستحب کام کر لوے تے فرض چھڈ دے رب دے.
فرض دے نیڑے ہی نہ جاوے، ایسا کام شریعت وچ بالکل جائز نہیں، خواہ میں کراں پاویں تسی کرو۔ جیڑا فرض چھڈ کے سنتا پڑھے اونیاں سنتا کوئی نہیں، جیڑا فرض چھڈ کے نفل پڑھے اون دے نفل کوئی نہیں، جیڑا فرض بھی چھڈ دے سنتا بھی چھڈ دے نفل بھی چھڈ دے تے مستحب کرے، انہاں مستحب کیویں ہونا ہے؟ اگے الٹا کہہ دینا جہالت انہاں دی، اے جہالت ہوندی او یار کمال ہے، اے تے عید، اس عید دے صدقے تے سب کچھ سانو ملیا، لہذا نچو پھڑکو گاؤ تے بھجو بھجاؤ تے ساؤنڈ لاؤ تے ڈیک لاؤ تے سارا کچھ بھج بھجا کے تے آجو گھر 12 والے دن سارے۔ ہن کیسی منافقت یار مسلماناں، قسم خدا دی میرے مرشد کریم فرماندے سن بریلوی قوم جاہل ہے، جہالت انہاں چ نہیں ہے بھئی شرابی، چور، زانی، ڈاکو، لٹیرا، مسلماناں دی عزت نال کھیڈن والا ماسٹر پروفیسر سب وچ کھلوتے نے تے مولوی نعرہ مارا غلام ہیں حضور کے غلام ہیں۔ کیڑے منہ نال نعرہ مارا بھی وچ تینوں پتہ ہے کڈے کڈے سور کھلوتے نے، تو انہاں نوں حضور دے غلام کہی جانے؟ جڑے نبی پاک سرکار دی تعلیم دے دشمن نے وہ حضور دے غلام نہیں ہوندے، انہوں تے پیسہ دیو تو جدھر مرضی لا دیو، تنہا بدا دیو، جو مرضی کرا لو انہاں کول۔ خبردار ایسا کوئی کام نہیں ہوندا۔ الحمدللہ کم او کر، پہلے فرض پورا کر پھر واجب پورے کر، پھر واجب پردہ، فرض نماز، فرض روزہ، فرض ستر، عورت دا ستر فرض ہے، پردہ واجب ہے، ستر فرض ہے۔ تو فرض کی مطلب ہے جڑے سر دا وال نے نا عورت، یہ فرض نے، انہاں نو چھپانا فرض ہے، فرض۔ جویں نماز پڑھنی فرض ہے نا تے چھڈیے تے جویں گناہ ہوندا ہے، ایویں عورت دے وال ننگے چھڈ دیے تے انہاں گناہ ہونا۔ پردہ صرف اے چہرے دا، اے پردہ ہے عورت دا، اے چہرہ، اے نے ہاتھ تے گٹیاں تو تھلے پیر، اے تین چیزاں انہاں دا پردہ ہے۔ اے پردے وچ تین شیاں شامل نے، باقی دا سارا ستر ہے، باقی فرض ہے، اے واجب ہے۔ او بھولی دنیا دین تے سمجھو نبی دا کی ہے، اے فرض چیز ہے۔ جویں نماز فرض ہے، وچ وتر پڑھ دو نا، وتر او واجب نے، سنتا نفل او بعد وچ۔ ایویں فرض جڑا ہے نا عورت دے وال ایتھوں لا کے بازو، اے فرض نے چھپانے۔ ڈاکٹر نو بھی اگر کوئی حصہ بہانا ہے، ایسے ڈاکٹر کو، ایسے حکیم طبیب کو جا سکتے ہیں جڑا حکیم طبیب غیرت مند اور حیا والا اور سمجھدار ہوگا۔ ہر طبیب نو اپنا حصہ عورت نہیں وہا سکتی، ایسے طبیب نو اپنے جسم دا حصہ وکھا سکتی جتھے انہیں کوئی زخم ہو گیا پٹی لوانی ہے، غیر بندے نو وکھان دی رخصت دیتی شریعت نے۔ کس چونک چور کس موڑ چ زندگی دے اندر کیڑا موڑ ہے انسان کول کہ جیڑا فرض چیز دی پرواہ نہیں کر رہا، فرض دی پرواہ نہیں کر رہا۔ اللہ اکبر جل شانہ۔ جس بندے نو فرض دی پرواہ نہیں، بزرگ فرماؤندے نے، شاہ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ تکمیل الایمان وچ فرماندے نے، آپ نے فرمایا جیڑا بندہ اللہ دے فرضاں دی پرواہ نہیں نہ کردا، رب اون دے نفلاں دی پرواہ نہیں کردا۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے، آپ نے فرمایا جیڑا بندہ فرض چھڈ کے نفل پڑھے وہ ذلیل ہو سکتا ہے، انہوں رب دی بارگاہ وچ کچھ نہیں لب سکتا۔ مثلا کہ فرض نماز نہیں پڑھتا، تسبیح پڑھ لیندا، صبح وہ تہجد دی نماز پڑھتا ہے تے فجر دی نماز پڑھ لیندا، باقی 4 نمازاں پڑھدا ہی نہیں۔ صبح اٹھ کے سرگی والے اذان دے رہا، تہجد پڑھ رہا ہے، باقی دیاں 4 نہیں پڑھدا، وہ کیا میں تہجد پڑھ رہا، اون دی تہجد نہیں ہونی نہیں۔ اگر 5 وقت دی نماز فرض نہیں پڑھدا تے کوئی بھی نفل پڑھے، نفل جڑے مرضی پڑھے ہوندے نفل نہیں ہونے ہی نہیں نفل، کیونکہ پہلے جہالت کڈنی پیندی ہے، بندے نو اپنا دین اینا سکھنا پیندا ہے،
اہ دین سیکھنا ہے. جہالت، کفر اور روٹی دی فکر. بھی میری روٹی کتوں آئے گی، میں کی کراں گا، روٹی کون دے گا. اے تین چیزاں جدو اندروں نہیں کڈے گا، اے تین چیزاں اندروں باہر جانیاں نے تے نبی دی محبت اندر آ جانی. اے اصول بزرگاں دسے. روٹی دی فکر تو نہ کری، تو اندے دین دی فکر کر تے روٹی دی فکر آپے کرے گا. نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم ایک دفعہ ایک جنگ دے موقع تے گئے تے کچھ کھجوراں سن سرکار دے کول، کچھ ستو، تے او کھجوراں بھی مک گئیاں، ستو بھی مک گئے. تے صحابہ نو بھوک لگی بڑی. ہن صحابہ دین دی فکر کر رہے ہیں، روٹی دی فکر ہی نہیں. جنگ جاری، لڑائی کافراں نال جاری. سمندر دے کنارے تے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ڈیرا لایا سی اپنا. اچانک سمندر وچ چھل وجی تے رب سونے نے ایک مچھی باہر کڈ دتی. ہن صحابہ کرام کول نہ کھجور ہے، نہ روٹی، ستو ہے، کھان پین والی شئی کوئی نہیں. مچھی ایڈی وڈی باہر کڈیے کہ جنے دن جنگ لڑتے ہیں ان دن کھاندے رہن تے مکڑی نہیں. اس مچھی دی اکھ دے وچ 18 صحابہ بیٹھ گئے. بولو تے صحیح نا، سبحان اللہ. جیڑا آنا سی نا اکھ والی تھان مچھی دی، اس تھان دے وچ 18 صحابہ وچ بہ گئے سن. بہ کے انہاں ویکھیا بھی کنے بندے پورے ہوندے نے، 18 بیٹھے نے. اللہ اکبر. سرکار مسکرا پہ آپ نے فرمایا صحابہ تسی اللہ دے دین دی فکر کیتی ہے تے تہاڈی روٹی دی فکر رب نو ہے. اونے تہاڈی روٹی دی فکر ہے، اللہ نو تہاڈی روٹی دی فکر ہے، تساں اون دے دین دی فکر کرو. تے اساں نے بھی روٹی دی فکر پہلے ہے تے دین دی فکر بعد ہے. روٹی پہلے کریے ہاں پوری طرح دین آپ لب جائے گا. دین دی خیر ہے. بولیا تو دین دی فکر کر تے تیری روٹی دا بندوبست آپ وہ ذات کرے گی. اس ذات نو تیری روٹی دا فکر ہے. الحمدللہ اج بھی کل بھی تو جتھے بھی جاویں روٹی تو نے تینوں دینی، او دشمناں نوں نے دینی، سجنا نوں کیوں نہیں دینی. ہن بندے کئی شدے ڈگے پے نے. ہائے چشتی صاحب دعا کرو، کی ہے مونجی ڈوب گئی. پھر کی ہویا؟ خاندم ڈوب گئی مونجی سلاب آ گیا. میرا تے باغ بھی گیا تے تھڑیاں بھی گئیاں تے ہر شے میں کچے چلائی سی تے ہر شے گئی. میرا کی بنے گا؟ میں کہ تیرا ککھ کچھ بھی نہیں بندا. تو زندہ رہو تے سب کچھ تیرے لب جائے گا. جنہ چر تو زندہ ہے اونا چر تیری روٹی دا بندوبست اون دے کول ہے، تیرے کول نہیں ہے. تو سوچنا بھی نہیں بھی تیری روٹی دا بندوبست کیویں ہونا ہے تے اونے کیویں کر دینا. سائنسدان آندے سن پانی کونی پانی کونی ہیں. انہوں پوچھو بھی حرام زادو پانی کتوں آ گیا انہاں؟ پاکستان وچ پانی مک گیا، تھلے پانی مک جانا تھلے. پوچھو انہوں. اور رب دے دشمنوں، سائنسدان ادو بندہ بنتا جدو رب دا دشمن بن جائے. ذہن چ رکھے، کیونکہ انہیں رب دی قدرت دے خلاف چلنا ہوندا ہے. اللہ دے خلاف جدو چلے ادو سائنسدان بنتا ہے. بتا کو بھی وہ سائنسدان مسلمان ہوں. مطلب کس دن سائنسدان نو آخو بھی ولی ہوں نے، مسلمان نہیں ہوں. سائنسدان ادو بندہ بنتا ہے جدو اللہ دے مخالف آ جاتا ہے، اللہ دے مقابلے وچ چلتا ہے، اپنی عقل سوچ فلسفی استعمال کرتا ہے، ادو سائنسدان بنتا ہے. توبہ میری گل ہے. ایڈے لانتی نے آخنا ہے پانی مک گیا زمین چ، پانی مک گیا. ایک پہاڑ چ ایک چشمہ چھٹے تے کول قابو نہیں ہوندا. اللہ دا عذاب سمجھو. اگر کسی دا نقصان ہو رہا کیتیاں نو پڑیا گیا اللہ دے عذاب وچ نے لو. اللہ تعالی جل شانو مسلماناں نو اس عذاب تو محفوظ فرمائے. عذاب ہی ہوندا ہے ایسا. اللہ پانی دا عذاب سب تو زیادہ خطرناک ہے، سب تو زیادہ. ان دے کوئی بن ہی نہیں پورا. اور مینوں رات ایک سکھ دی وہاوے پیا منڈا ویڈیو، وہ سکھ انڈیا وہ پیا کہ گرو اج ساڈی توں ہی نہیں سندا پیا. گرو
گرو رڑ گئی بن ساڈا گرو میں کہ کچ دی کچ نو کی پتہ لگنا بھی کتنے میں بیٹھا وہ کہ مریا جہنم سڑدا ہونا جنوں تو واجا مارن دیا ظالما جنوں تو واجا مارن دیا جنوں گرو بنائی کھلوتا پتہ نہیں وہ کتنے مریا تے تو خنزیرا کیویں مرنا ہے ظالما اے پانی ایک ایسی چیز ہے جڑی پھر آ جائے تو پھر وڈے وڈے دے زور توڑ دیندی ختم کر دیندی ایندے تو صرف اللہ دی پناہ ہے اور کوئی حل نہیں اس ذات دی پناہ منگنی ہے باقی کوئی نہیں تے روٹی دی پانی دی سارے پاکستان دی مونجی ماری جائے نا تے تانوں ٹیک نہ ہوئے ککھ بھی نہیں ہونا روٹی تو لب جانی پوری دنیا دی مونجی ختم ہو جائے پوری دنیا دی گندم ختم ہو جائے جیڑا مواحد رب نو منن والا ہے اوندا کی عقیدہ ہونا چاہیے اور ساری دنیا دیاں فصلاں سڑ جان مک جان سک جان میرا رب جن نے مینوں پیدا کیتا ہے اونے مینوں روٹی بھی دینی ہے تے پانی بھی دینا ہے انہیں مینو جین واسطے جنہ میں جینا ہے انہیں کھانا پانی مینو دینا ہے مطلب تسی آکھو بھی نہیں جی ایدکی تے پھر نہیں نہ لبنے ہون تے پھر گئیاں کہ فصلیں مک گئیاں جی سبزیاں ختم جی فلانی شاہ مک گئی ہر چیز دا بندوبست ہونا ہے ہر چیز دا بندوبست اس ذات نے رکھا ہے تو انہوں نے فکر نہیں ہوندی جنی انہوں فکر ہے تساں بیٹھے ہو منڈی فیض آباد جناب اور نے جیڑا سیب کھانا ہے کھان والے نو نہیں پتا بھی میرے رزق دا بندوبست کون کون تے کتھے کتھے کر رہا ہے کتھوں سوات جناب انہیں ٹوٹنا ہے پیٹی لگ رہی ہے تو ستا پہ بندہ تیرے روٹی سیب دا ٹکڑا لا رہا ہے کتھے کتھوں کتھے کتھوں لاہور منڈی فیض آباد پتہ نہیں کنے ختم تے لے جانا ہے تو ختم جو دل کرے تو ایک سیب دے ٹکڑے ہی 7-8 ہو جان 4 ہو جانے وہ ایک ٹکڑا تو 7 بندے دے منہ چلا جائے بولے اوے رب سونے دی شان ہے اندیاں ونڈاں نے اندی ونڈ تے راضی تے خوش رہا جائے اے پانی بھیجن والا اوے اندی قدرت ہے انہیں بارش بائی آ گیا ہے صرف تو سجدہ کر کے شکر الحمدللہ پڑھ اے اللہ سونے جے تو ایویں راضی ہے تے پھر سانو کی اساں وی راضی ہاں تیری رضا جے آندے نا مر گیا بندہ کون کنے مارا ہے آئی نال ہی مار گیا من اللہ دا کہندا من لے نہ منیے تو پھر اوندا کی کر لینا ہے اپا آندے نہیں بندے کو جے نہ بھی منیے تو اوندا اپا کر کی لینا ہے تو سرکار آ گیا ہے اے چیکا باکا بھی مارو گے تو اوندا کی کر لو گے جے شکر ہی پڑھو تو ثواب ہوئے گا شکر ہی پڑھو تو ثواب ہی ہوئے گا تے اللہ آکھے گا چلو میں انہاں دی فصل تباہ ہو گئی تے کوئی شکر پہ پڑھ دے اللہ اور دے دے گا وہ کسے وسیلے نال ادھروں نہیں تے ہور پاسوں صحیح او جے ادھروں نہیں تے دوجے پاسوں دے دے گا او رحمان ہے رازق ہے تیرا تیرے میرے رزق دا اس ذات کول بندوبست ہے نہ کسے سردار کول کسے امیر کول کسے بندے دی محتاجی تینوں لین دی ضرورت نہیں ہے تیرا رازق اللہ ہے الحمدللہ تو جناب محترم گزارش کر رہے تھے پہلی ابتدا دے اندر گزارش کیتی ہے کہ میلاد شریف دے حوالے نال کہ اے بالکل اے جڑے جلوس کڑ دے نے اے جھوٹے فراڈیے ڈرامے باز تو تینو جلوس دا تیرا دل کرے اپنے گھر بچیاں لے کے 12 ربیع الاول شریف دی صبح صبح گھر بہ درود سلام پڑھو نبی دے روزے لے منہ کر کے حضور دی یاد وچ کو گھر وچ نعتاں دو پڑھیاں لنگر شریف پکا کے دعا منگی سونے نو راضی کر تو جلوس جائے گا پتہ نہیں کون فاسق فاجر کنے اپنی ٹوپی لا کے تھلے سٹ دینی تے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ لکھا ہے ٹوپی سڑک تے اڑ گئی ہے ہوا دے او گئی ہے کہ کنیاں چیزاں ڈگنیاں نے کنیاں رونیاں نے کنیاں دا نقصان ہونا ہے او بے ادبی ہونی ہے ساری تیرا بھی وچ نامہ لکھیا جائے گا بھی تو بھی جلوس وچ ہے سن میں تو انہوں جلوس کہندا نہیں وہ جوس کہنا بھی سنیاں دا جوس کٹ دیندے نے بھی کیسی قوم ہے
رب رسول والے پاسے نہیں. ہن جوس کڈدیاں انہاں نوں آکھو بھی ظہر دی نماز آندا ہے, جوس کڈن ہے حالی بھی نماز. ظہر دی نماز دی کیڑی لوڑ ہے؟ سنیاں نوں تے نماز دی ویسی لوڑ کوئی نہیں ہوندی ہے. کیوں کہندے داتا صاحب دے نماز, داتا صاحب تے پھرنے حالے بھی نماز پڑھنی. او پھٹے متے رب نماز داتا دی پڑھنی ہو کہ رب دی پڑھنی؟ اے داتا تینوں چھڑا لے گا نماز تے؟ نہ داتا علی حجویری نو نماز معاف ہے جی, نہ شیر ربانی نو نماز معاف ہے جی. رب دی عبادت نبیاں نو معاف نہیں ہے تے تساں تے میں کون جی, نبیاں نو معاف نہیں ہے. اس واسطے گزارش کر رہا سا کہ اپنے اس عقیدے دے اوتے قائم رہن, اپنے گھر ختم شریف پڑھاؤ, سرکار دے نام دی کو بوندی ونڈو, دانا ونڈو, طاقت ہوئے تے ذکر کرواؤ سرکار دا, میلاد شریف کرا لو, اپنے گھر دے اندر کوئی دیگ پکاؤ, لنگر شریف چھوٹے چھوٹے بچیاں نوں تقسیم کرو, محلے والوں پتہ چلے بھی یہ بھی خوشی کر رہے پے ساڈے نبی پاک آئے نے. حضور پاک دی خوشی ہوئے, نہ کہ اوتے وچ فاسق, وچ شرابی, وچ چور, وچ زانی, وچ لٹیرے, وچ بینک مینیجر, وچ سود والے, وچ ان سودیے, سارے رل مل کے ایکو ہی نعرہ جی, غلام ہیں غلام ہیں حضور کے غلام ہیں, خدا دے بندے سارے حضور دے کیویں غلام ہونے نے. انج نہیں ہوندا, اے ساری منافقت ہے, ایسا اسلام وچ نہیں گا, نہ ساڈے اسلاف نے انج کیتا ہے. ہاں میں نہ بھی آدھے نہ بھی چشتی نویں نکلے نے, میں نہ بھی تسی مہر علی شاہ دا نام تے لیندے نے کہ نہیں, پیر مہر علی شاہ تو ثابت کر دو جلوس تے اساں وی کڈاں گے. بابے مہر علی شاہ صاحب نو تے سارے مندے نا بھی سنی سن, تے جے انہاں نے جلوس کڈیا ہوئے نبی پاک سرکار دا ایویں تے اساں وی ضرور کڈاں گے بھائی. جے بابے فرید سرکار نے کڈیا ہوئے, داتا علی اجویری نے کڈیا ہوئے, میاں شیر ربانی نے کڈیا ہوئے, اے تے نیڑے بیٹھے نے نا, دور تے نہیں ہے. ہاں شرک پر تواڈے نال وسدا ہے. میاں شیر ربانی سرکار نے 12 ربیع الاول والے دن اپنے مرید لے کے جے بازاراں وچ چکر لائے ہون, جلوس کڈے ہون, چنڈیاں پھاڑ کے تے چنڈیاں پوئے تے سٹھیاں ہون, ایویں انہاں نے کام کیتا ہوئے, پھر بھائی اساں وی کڈاں گے کیونکہ ساڈے وڈے کڈ گئے. جے انہاں نہیں کڈیا تے ملوانے بے ایمانو, تساں نبی دی امت نو کیڑے پاسے ٹوری جاندے؟ حضور سرکار دی امت نو کدھر لا دیتا جے کیڑے پاسے؟ انہاں کولوں دین چھڑا کے, نماز چھڑا کے, روزہ چھڑا کے, اسلام چھڑا کے, سال بعد ایک جلوس کڈا کے گھر کلا دیتا. جویں او دوسری قوم دے پہلے محرم تو لے کے 10 محرم تک دین ہے, 10 محرم تک جناب دین پورا, 11ویں محرم والے دن واجے توتیاں گانے سرے عام کھول دیو, کیوں کہ 10 محرم پورے ہو گئے, اگلے سال پھر ادب کران گے 10 دن. ایویں 12 ربیع الاول دا مہینہ ہے, چلو جی یہ جی سنیاں دا مہینہ آ گیا, سنیاں نے نچنا ہے, پڑکنا ہے, بھجنا ہے, گلیاں بازار سجا کے نچ نچ کے ٹپ ٹپ کے گھر چلے جانا ہے, اگلے سال جی پھر سجاواں گے. او تے دین کتھے آ, قرآن کتھے آ, تیرے کول نماز کتھے, روزہ, اسلام, حیا, ادب, غیرت او ہے کہندا او جویں مرضی گزار, سال بعد بس جلوس کر لیا کر. اے مسلمان دا مذہب نہیں, اے منافق دا مذہب ہے. مسلمان سال پہلا ہوئے یا بعد جدو بالغ ہو جاتا ہے ادو نبی دی شریعت نو اپنے تن تے لاندا ہے, اپنے گھر بھی لاندا ہے. بس اے ہوے کہ آکھے نہیں جی نہیں میں سال بعد جلوس کڈاں گا تے بس نبی پاک دا غلام بن جاواں گا. تیرے بنایا غلام نہیں بندے, حضور دے شریعت دے پیچھے چلیے تے پھر آپ ہی لوگ آندے نے یار اے بندہ حضور دا غلام ہے. اچھا یہ دسو بھی میاں شیر ربانی نے جلوس تے نہیں کڈیا, انہوں نے چنڈیاں بازار چ نہیں سن لائیاں, انہوں حضور دے غلام ہے سن کے نہیں, پکے سن کچے پکے سن, تے اے جڑے سجاندے نے انہاں دے تانوں پکے گئے. کوئی بندہ آکھے بھی یار اے پکا ہی غلام ہے رسول ہے, اے پکا ہے, اونوں سویرے ویکھو تے او جناب سود کھا رہا ہوندا ہے. کملیو
اے شریعت نہیں ہے گی نہ ساڈا اے اصول ہے شرع دا، اے صرف اور صرف بد مذہباں نوں نال لا کے کہانیاں بنا کے مولویاں نے آکھے چلو اور تے کچھ نہیں کردے، سال بعد 12 ربیع الاول دن کٹھے ہو جایا کرو تے بھج بھج کے آ جاواں کران گے تے غلام بن جاواں گے۔ ایویں غلام نہیں بندے، جڑے اللہ دے فقیر سن پیر باہو سرکار ورگے، انہاں نے دین پورا کیتا، دین پورا کر کے بازار دور نہیں سن سجایا انہوں نے، تے پھر بھی آندے سن اپنے آپ نو آندے سن کچھ بھی نہیں کیتا بلیا، کچھ بھی نہیں کیتا، تے یہی عقیدہ رکھ دے سن میں کو جی تے میرا دل بر سونا سونا میں فوجی تے میرا دل بر سونا تے میں کی کنے اس نو پاواں تے میں لکھ وسیلے پاواں میں سوڑی تے نا گڑ بلے تے میں کیویں یار منا فکر ہمیشہ رسی میرا کامل باہو مت رونے انا مر جائے اللہ دے ولی کامل فقیراں نے ارادہ رکھیا سی مولا نہ حسن کھولے نہ عمل کھولے تے عمل ایویں سان اینے عمل پورے سان بچپن دال میں سخی سلطان چھوٹے پال سان جیڑا ہندو میرے سخی سلطان بہو دا چہرہ ویندا سی میرے نبی دا کلمہ پڑھ جاندا کلمہ پڑھن والے میرے نبی دا اینے اللہ دے ولی سان تے کہندے کی پینے آندا سونیا میرے کول عمل بھی نہیں نہ گڑ پلے نے نہ میں سونیاں نہ حسن کولے میں تے کرلے پاریا شالا ساڈا بھی غلاماں وچ نام لکھ لے جڑے ہے سن جڑے پکے غلام سن انہاں آکھیا نہیں اسی غلام اپنا نام لکھوان دے چکر چ نہیں سن سن کاش کے ساڈی قبول ہو جائے ساڈی نماز قبول ہو جائے سجنا جنہ کول کھ بھی نہیں رولا پائی پھردے نے چلیا رولا پاؤن والے ہور نے عشق جناں دی ہڈی رچیا تے رہندے چپ چپیتی او عاشق ہوندے نے جڑے چپ کر جاندے نے بول دے نہیں اپنا دین پورا رکھ دے نے مذہب پورا رکھ دے نے میرے سخی سلطان باہویا شریعت پوری سی اسلام پورا سی ولی کولوں فیض لین گئے نے اللہ دے ولی دی بیعت ہون واسطے گئے نے تے رب دے فقیر آکھے اوے فقیرا مجاہدہ کرنی ولایت لینی آندا سونیا نبی دی محبت لین آیا وا آپ نے فرمایا جڑیاں گھر چار بیٹھیاں نہیں انہاں دا کی کرے گا
چار بڑیاں سن میرے سکی سلطان بہو دیاں، کیونکہ مسلمان والا عقیدہ رکھن والے سن، پاکستانیاں والا عقیدہ نہیں سن رکھ دے، پنجابیاں والا مذہب نہیں سن رکھ دے۔ پنجابی دا مذہب ہو رہے یہ زنا جویں مرضی ہو جائے پر دوسری شادی نہیں کرنی، زنا کر لوے جائز زنا کر لوے تے نہ سورے ناراض نہ پیکے ناراض نہیں، اگر حرام کر لوے تے چاچے بابے تے رشتہ دار کچھ نہیں لگے دے، نکاح کر لوے تے آندے نے ہائے تجھی شادی کیوں کیتی، او لعنتیا تیرا کی مذہب ہے، ادھروں نالے عاشق رسول جڑی شریعت میرے نبی لے کے آئے نے، اندے وچ چار بیبیاں ایک وقت رکھنیاں جائز میں، چار عورتاں رکھنیاں جائز نے، تے آندا ہے مولوی جی ساڈے کولوں تے ایک نہیں گھر رکھی جاندی، میں کہ تانوں ایک رکھنی جائز نہیں، آندا او کیویں، میں آکھیا جڑا ایک نوں ہی روٹی گھر بیٹھی نوں نہ دے سکدا ہوئے اونوں ایک رکھنی جائز نہیں، اونوں آندا اچھا، میں کہیا تے اونوں ویاہ کرنی جائز نہیں، تانوں پتہ ہے اس مسئلے دا، شرع شریف دے مسئلے دا پتہ ہے بھی جیڑا ایک عورت نو روٹی نہ کھوا سکے اونوں ایک بھی کرنی جائز نہیں۔ تساں پریشان ہو گئے ہو، اے بھی مسئلہ ہے، ایویں نہیں ویاہ بھج کے کر لینا، پہلا ہی کرنا انہوں جائز نہیں۔ جیڑا عورت نو گھر بیٹھی نو روٹی نہ کھوا سکے انہوں باہروں پانی بالن بولن ہر چیز جیڑی انہیں باہروں لینی آپ لیا کے ان دے کپڑے ان دی جتی ان دا کھان پین ان دا گھر دے اندر رہائش اگر اے بندوبست نہ کر کے دے سکدا ہوئے تو انہوں پہلی شادی کرنی جائز نہیں۔ بولو تو صحیح، ہاں لاڑے کی سوچن ڈے جی ساڑیاں جائز بھی نہیں کہ نہیں، کوئی نہیں جائز۔ جیڑا پہلی نو پنڈی توڑی چون کل دے انہوں پہلی جائز نہیں، اور جیڑا مکئی دے سٹے توڑان کل دے انہوں پہلی جائز نہیں، انہیں دوجی والے تے پھر جانا ہے پہلی انہوں جائز نہیں ہے، کیوں وہ تے پہلی نو روٹی نہیں دے سکتا، جیڑا پہلی نو سکول دا جھاڑو دین واسطے بھیج دے انہوں پہلی جائز نہیں۔ ساڈا مذہب اسلام ہے، رب نے بھیجیا ہے، کسے مولوی دا بنایا ہوا نہیں۔ ملوانا تے اپنی بڈی نو آپ بھیجی کھلوتا ہے باہر تے تانوں دین کی دسنا۔ ساڈا اسلام جڑا نا جڑا نبی لے کے آئے سن اس اسلام نو تے کنڈ کر چھڈیے تے 12 ربیع الاول تے پھل لا رہے جڑے بندے 12 ربیع الاول تے پھل لا رہے نے انہوں پوچھو سرکار تہاڈیاں بڈیاں کتنے ہے کمان گئیاں نے، بڈیاں کمان گئیاں پیسے کمان گئیاں، جن دی بڈی کمان جاوے پھر آپ انہیں جوگا نہیں نہ گا، آپ نہیں نہ کما سکتا تو تاں ہی بڈھی نے جانا ہے کمان۔ ساڈا اسلام آندا ہے مرچ نال روٹی کھائی ساگ نال کھا لئی پر آپ کما کے تھوڑا کھا لئی، بڈھی نے گھر ہی رہنا، عورت نے کمان نہیں جانا۔ تو سخی سلطان بہو چار بیبیاں رکھ دے سان، دین پورا ہے، چارے دیاں چارے گھر رکھیاں سان۔ میں پوچھنا چاہ رہا وہ بھی دے تھے تیرے پنجاب دے رہن والے سان، کیوں کہ زائد درویش جویں جویں سکول دی تعلیم تیرے کول چوکھی آندی گئی اوویں اوویں دین تو دور ہوندا گیا، اوویں اوویں دین تو دور ہوندا گیا۔ اے سمجھدا ہے مولوی دین دے خلاف چیز سکول دے خلاف ہے، کملیا سکول دے خلاف کیویں نہ ہوئیے جن میرے نبی دی امت نو سونے دے دین تو دور کر چھڑے۔ اس تعلیم نے تعلیم نال ذہن بندا ہے، ذہن نال بندہ بندا ہے، بندیاں نال ماحول بندا ہے، ماحول نال حکومت بندی ہے۔ تعلیم چنگی تے ذہن چنگا، ذہن چنگا تے بندہ چنگا، بندہ چنگا تے ماحول چنگا، ماحول چنگا تے حکومت چنگی۔ اوے کملیا میرے نبی جو مدینے شریف آئے تھے، میرے پاک نبی جو مکے تشریف لے کے آئے نے، برادری قریشی ہے، ہاشمی خاندان ہے، سردار لوگ نے، بڑے بڑے سردار رہندے سن۔ میں پچھلے جمعے دسیا سی اللہ پاک نے قرآن مجید وچ فرمایا کہ اوتھوں دے کافر کہندے سن چراغ بجھا دیو، نبی نو ختم کر دیو، مٹا دیو، قتل کر دیو۔ اللہ نے فرمایا نہیں
نہیں کافر ارادہ رکھتے نے یریدون لیطفئوا نور اللہ کافر ارادہ رکھتے نے پھوکا نال بے افواہہم پھوکا نال بجھا دیاں گے اس چراغ نو مٹا دیاں گے ختم کر دیاں گے اللہ فرماندا ہے واللہ متم نورہ ولو کرہ الکافرون اللہ نے اس چراغ نو پورا کرنے اس نور نو پورا کرنے نے بجھنا نہیں انہیں مٹنا نہیں یاد رکھیا جی میرے سونے نبی فرما گئے سن قیامت تک ایک گروہ ایسا رہنے جڑا دین دے نال رہے گا انہاں کول دین پورا رہے گا دین پورا ہونے کچھ تولا کچھ ماسا کچھ کٹ رکھن گے کوئی تھوڑا دین کوئی تھوڑا کوئی کمزور ہوندے الحمدللہ سانو فخر ہے اس گل تے جڑی گل سونیا تو کیتی الحمدللہ ساڈا تے مذہب ہے سخی پیر تاجدار گولڑا کی فرماندے سن سونیا کوئی لا لکھ جو روسی ہے کوئی لا لکھ جو روسی او جڑی گل تو کیتی او سونا پوری ضرور روسی پوری ضرور ہونی ہے میرے نبی دی گل میرے آقا دا کلام ہوئے تے الحمدللہ پورا ہونا ہے دروے ساڈا تے مذہب عقیدہ ہے کہ سونے سانو فخر ہے اس گل دے اوتے کسے شے تے فخر نہیں او چلے دنیا دے اندر سانو دنیا مل جاوے فخر نہیں وحدہ لا شریک مولا دی قسم ہے منبر مل جاوے تقریرا مل جان تقریر کرنی لب جائے تے فخر نہیں کر دے اس چیز تے فخر سونیا جڑا تو فرمایا سی ایک جماعت قیامت تک نال قیامت تک حق تے رہنی ہے اندے کول دین پورا ہونے ادھورا نہیں ہونا او جڑی جماعت اساں وی اس جماعت دے ادنا دے خادم ایس گل تے نال ایس گل تے فخر ہے اور کسے گل تے فخر نہیں اگر کل قیامت والے دن جے چھٹ جائے تے اس گل نال بھاویں چھٹ جائیے عمل تے کوئی نہیں کہ سونیا جڑی تیری جماعت سی جڑی قرآن نال رہنی سی الحمدللہ اسے جماعت نال ساڈا اسلام آکھدا ہے وحدہ لا شریک مولا دا حکم آوے مسلماناں واسطے تے مسلمان اگے چوں چاہ کرے تے پھر سمجھ لینا اندے اندر کوڑ ہے مومن دا دل صاف ہوندا ہے اندر کوڑ نہیں رکھدا آندا حکم رب دا آوے ہن ادھر وے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت آ گئی حکم آیا قرآن دا بیبیاں پہلے بازار وچ پھردیاں سن بازاراں چ عام آنا جانا آسے پاسے خرید و فروخت اگے پیچھے چلیا جان جدوں حکم آیا اللہ دا بیبیوں گھر بیٹھ جاؤ حکم رب دا ہے بیبیوں گھر بیٹھ جاؤ تے صحابہ عرض کردے نے اج حکم اتریا وے جس جس بیبی دے کان وچ حکم پیندا سی جندا بندہ سن کے جاندا سی سرکار کولوں گھر چل کے حکم دسدا سی اوویں بیبیاں مندیاں جانیاں سن پھر بیبیاں نے باہر جانا بند کر دتا کیوں کہ اللہ دا حکم آ گیا ہے حکم رب دا آ گیا ہے سجنا ہن میلاد والی عید تے مولوی نو بڑی چھتی یاد آ جاندی میں پوچھنا چاہنا مولوی جی او جڑیاں ہولی ہولی بندیاں دا جوس پہلے کڈے ہن بڑھیاں دا جوس کڈنا شروع کر دیتا ہے بڑھیاں دا شہراں وچ بڑھیاں دے جلوس ہو رہے نے بڑھیاں دے 12 ربیع الاول شریف ہونی ہے جی بیبییاں دا بھی جلوس نکلنے میں کہ افسوس ہے جڑیاں بیبییاں نو ساڈے نبی دی آمد ہوئی سی نہ عورتاں نو گھر بٹھان واسطے کہ گھر بہن گیاں مرد باہر رہن گے
اج اوہی بیبیاں میرے نبی دی آمن تے باہر پھردیاں نے سونے دی آمن تے باہر آ جان پھر پتہ چلیا کہ جلوس اور ایویں دا میلاد میرے نبی نو راضی کرن واسطے نہیں ہے تے الٹا انہاں نو ناراض کرن واسطے تے ہوندے نے اگر انہاں نو راضی کرن واسطے ہوندے تے ہر بندے نے آکھنا سی پہلے نبی دا حکم ہے حکم وڈا ہوندا ہے افسوس ایک بندہ کہ ابا میں تیرا حکم نہیں مندا تے یار باپ نو کیویں منے گا پہلے حکم ہے پھر باپ ہے عرض کرنا چاہ رہے ہیں ادھر ویکھنا برکت واسطے تبرکن عرض کرنی سی میلاد شریف تے کرنا ہی کرنا سی پر ایک بات ضروری کرنی سی او کیڑی کہ کل 5 ربیع الاول شریف کل کنی 5 ربیع الاول شریف 5 ربیع الاول شریف امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ سرکار دا عرس مبارک ہے آپ دا ختم شریف ضرور گوایا جے گھر وچ کوئی پڑھن والا نہ ہوئے تے آپ ہی پڑھ لیا جے ختم پڑھنا کوئی اوکھا نہیں ہے گا ایویں لما چوڑا ختم بنا چھڑے مولویاں نے کہ پتہ نہیں انہاں دا ختم خر مینوں آوندا ہی نہیں تینوں بھی ختم شریف آوندا ہے جنوں کل شریف آوندا ہے الحمد شریف آوندی ہے اونوں ختم آوندا ہے کوئی ضروری نہیں کہ وڈا ختم ہوندا ہے مولویاں نے گزرا وچوں وچوں ایتا 10 12 کڈ کے تو نہ کہے ختم ہے یہ مولویاں بنائے کہڑا پچھو آیا ہے بیلیا قرآن پاک دی ایک سورت پڑھ دے یاسین اتو کے پڑھ دے ملک شریف پڑھ دے سورت ناس پڑھ دے فلک پڑھ دے کلی چارے کل پڑھ دے پڑھ کے دعا مانگ دے ختم ہو گیا بریلوی آندا ہوں تو نہ پڑھی تینوں نہیں آنا ختم میں پڑھاں گا ختم میں پڑھاں گا کیوں اے ختم میں پڑھاں گا تو پھر کچھ 2 سوٹ لب جانے نے کچھ جڑا نہ سوٹ ایسے مولوی نے یقین جانو کہ گھر آخن گے آدھے یار نا بابا مینو تا خواب ہی ٹکریا سی بابا بابا فوت ہوئے نا پنڈ چ مولوی نو خواب آنی کیوں سارے پنڈ والے بندے ہوندے جاہل سادے وہ آندے نا مولوی نمازی سی تاں خواب آئی خواب نیک بندے نو ٹکر دے نا نیک بندے نو بابے ٹکر مولوی نے مینو راتی بابا ٹکریا تے بابے دے گل کپڑے کونی سن اچھا مولوی صاحب ان تعبیر کی ان تعبیر ہے کہ سونا والا سوٹ نواں لے کے ختم شریف وچ رکھو سونا والا سوٹ لو ختم شریف وچ رکھو پھر میں ختم پڑھنا آواں گا پھر میں دے دیا مولوی بے ایمان آئے دے نال پھکی کھا لا نا مرادا مٹی کھا لا ظالمان نبی دی شرع ایویں تے کڑال ریڑ ریڑ کے نبی دی امت نو نہ گمراہ کر ظالما کسے دی مائی ا ویاڑی والے جائیے نا ویاڑی والے او جناب رانگلی منجی بسترا رضائی گدا سوڑ پوری منجی بھری ہوندی جناب سامان او میں آکھے اے بابے جیوندے تے ہو سکدا نصیب ہی نہ ہوئی ہوے رانگلی منجی تے جیوندے نو اے نواں بستر خرے لبا ہی نہیں ہونا تے مرے نو تسی مولوی نو دیو جے اب جیوندے نو دیو او جیوندے پیو دی خدمت کرو اے بیلیو اب مرے پیو دا ختم دوان نالو بہتر جے جیوندے نو سیب کھوا دیو مرے دیاں جو 40 پیٹیاں دینیاں جے تے جیوندے نو ایک ہی کھوا دیو بولتے صحیح نا ادو تے شاپر لے کے آویں تے ڈول دی بیگم دے کمرے چ جانا ہے تے بیگم دا آرڈر ہوے تے ماں پیو کول دانا جا سکدا نہیں تے جان انجا ویکھنا حضور انج کیوں ویندے پے جے کی ہویا ماں پیو نے نہیں جانا نہیں جانا جی میں ذرا تہن پریکٹیکل کر کے وہا دینا تاکہ ایویں ماحول ویخ رہے نا اسی اس جگ چ رہنے ہم وہ بڑا بد نصیب بندہ ہے جن دے ماں پیو زندہ ہون تے انہاں کول نہ جا سکے ماں باپ زندہ ہون تے انہاں دی زیارت نہ کر سکے باپ دی زیارت کرنی نا صبح اٹھ کے زیارت کرنی اپنے والد دی حج مقبول دا ثواب ہے حج دا ثواب اللہ اکبر اللہ اکبر ایک ہی آدھی بی بی کرما لیا مینو رکھنا ہے کہ ماں پیو رکھنا ہے
اوے ڈین ہے کہ بی بی ہے یہ آندا ہن کرما لیے تیرے تو بغیر تے پھر رہا بھی نہیں نہ جاندا ہن میرا بس ہن امی تیری مہربانی تو میرے گھر نہ آویں میرے گھر آویں تے میری بڈھی رس دی او ظالما ماں نہیں لبدی بڈھیاں تے ہور لب جاندیاں او بیبییاں ہور لب جاندیاں نے ماں نہیں لبدی تو گل کرنا چاہندا سا امام حسن پاک دی توجہ ہے تے بولو سبحان اللہ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دا عرس مبارک کل سی انہاں دی یاد دے اندر ایک بات عرض کرنا چاہواں گا پیدا ہوئے امام حسن جنہاں دے اج عرس دا دن وی یاد نہیں انہاں دے ختم دا دن وی یاد نہیں انہاں دی یاد کیوں یاد نہیں اس واسطے کہ انہاں نے مسلماناں دی صلح کرا دتی سی آپس وچ اس واسطے انہاں دا دن وی یاد نہیں امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار پیدا ہوئے نے آپ نو دائی نے مبارک دیتی میرے تیرے سونے نبی نو سونیا تھوڑی بیٹی دے گھر بیٹا پیدا ہویا مبارک آپ اٹھے تشریف لے گئے سدھی مولا علی سرکار دے گھر آپ نے فرمایا میرا بیٹا کتھے وے انہوں گود وچ لے آوے میرے پاک نبی فرمایا علی میرے پتر دا نام کی رکھیا مولا علی عرض کر دینے سونیا میں اپنے بیٹے دا نام حرب رکھیا وے حرب ہارا با حرب حرب نام رکھیا جن دا مانا ہوندا لڑائی کرن والا جنگ کرن والا میں اپنے پتر دا نام حرب رکھیا کیوں مولا علی نو جنگ نال اینا پیار سی اپنے پتر دا نام حرب جدو دسیا وے میرے آقا فرمایا نہیں میں تے اپنے پتر دا نام شبر رکھیا وے جیڑا عبرانی زبان دا لفظ ہے حضرت ہارون علیہ السلام دے بیٹے دا نام سی شبر آپ نے فرمایا اے عبرانی زبان ہے جن دا معنی بندا ہے عربی دے اندر حسن بندا ہے اونوں عبرانی زبان وچ شبر آکھدے نے عربی وچ حسن آکھدے نے میرے آقا فرمایا میں تے اپنے پتر دا نام حسن رکھیا وے پتہ چلیا میرے تیرے نبی نے نام بدلے آن کے حسن نام رکھے کیوں اے میرا پتر لڑائی والا نہیں 1450 سال گزر گئے نہ اس کے بعد میرے پاک نبی 40-45 سال پہلا جڑا واقعہ بعد وچ ہونا سی میرے نبی فرما گئے اے میرا پتر لڑائی کرن والا نہیں تے دو مسلماناں دے گروہاں وچ صلح کران والا ایندا نام حرب نہیں ایندا نام اساں حسن رکھیا ہوئے حسن میرا پتر سید سردار اے گل میں نال تار لائیے تاکہ چھتی سمجھ آ جائے وگرنہ اے آپ نے بعد وچ فرمایا سی پیدائش دے موقع تے نہیں سی فرمایا تانوں سمجھان واسطے گل نال رلا دتی تاکہ جلدی سمجھ آ جاویں میرے آقا فرمایا میرا پتر سید اے سردار تو مسلماناں دے گروہاں وچ صلح کرائے گا میں ملنگ نو پوچھنا چاہنا او جڑا ملنگ اج حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ سرکار دا عرس کروا رہے عرس کروا کے آندا ہے نبی پاک فرمایا سی اے عمار تینو باغی گروہ قتل کرے گا لہذا حضرت امیر معاویہ دے گروہ نے عمار بن یاسر نو قتل کیتا سی اس واسطے انہاں دا عرس منایا جا رہا ہے کہ حضرت امیر معاویہ باغی گروہ سا میں کہ او ملنگ بوٹی پین والے بھنگ پین والے 1450 سال بعد اج تینوں پتہ چل گیا کہ معاویہ دا باغی گروہ سی تے میرے نبی نے اودوں کی فرمایا سی میرے آقا تو فرما دیں دے آپ آن والا علم نہیں سن رکھدے سن قیامت تک دیاں ساریاں گلاں جو فرمائیاں نے میرے آقا فرما دے اے میرا پتر حسن سردار اے ایک مسلماناں دا گروہ ہوے گا ایک باغیاں دا گروہ ہوے گا اے مسلماناں دی تے باغیاں دی آپس وچ صلح کراوے گا نہیں میرے نبی
سونے نہیں فرمایا، میرے آقا فرمایا میرا پتر سردار تو مسلمانوں دے گروہاں وچ صلح کرائے گا۔ ذرا مینوں دس تے صحیح او بے ایمان شیطان، اے دس بھی باغیاں نو حکومت دئی دی ہوندی ہے؟ امام حسن نے جدوں حضرت معاویہ نو حکومت دے دتی، اینا مطلب ہے پھر انہاں باغیاں نو دے دتی ہے؟ اے کمڑیا جے او حکومت غلط کر دے معاویہ پاک، امام حسن نے دینی نہیں سی، تے جو باغی ہوندے تے باغیاں کولوں حکومت کھوئی دی ہے، خریدی نہیں۔ او جڑے باغی ہو جان انہاں کول حکومت کھوئی دی ہے، دئی دی نہیں ہے، تے پھٹو ورگے حکومتاں دے سکدے نے۔ تیرے پاکستانی کمینے اپنا ادھا پاکستان جڑا بنگلہ دیش ہے اے بیلیا دے سکدے نے۔ نبی دا پتر ہوے تے جے باغی ہوندے انہاں حکومت دینی نہیں سی، تے جے دے دتی ہے پتہ چلیا پھر باغی نہیں، حکومت دیتی ہے۔ اپنے سروں پگلا کے امام حسن نے اپنے حضرت معاویہ دے سر تے رکھیے، جے باغی ہوندے تے حکومت دینی نہیں سی، جے دے دیتی ہے پھر باغی نہیں۔ سمجھ نہیں آئی؟ حضرت امیر معاویہ سرکار نے حکومت امام حسن نے دیتی، ہن تینوں علم 1450 سال بعد کہ لومڑا تینوں پتہ لگ گیا بھی او باغی سن تے نبی سونے اینا جانتے سن بھی صلح کرائے گا میرا پتر دو گروہاں دی، تے سرکار اے نہیں سن جان دے۔ سرکار نے فرمایا تھا میرا پتر حسین شہید ہوئے گا۔ یا رسول اللہ شہید کون کرے گا؟ شہید تو کون لوگ ہون گے؟ کلمہ پڑھنا نہ کلمہ پڑھنے والے ہون گے۔ تو امام حسن کے بارے آپ نے فرمایا میرا پتر سردار ہے، صلح کرائے گا، تے سرداری دے دیتی تے صلح آپ یہ نہ دستے بھی وہ گروہ باغی ہونا ہے جن دے نال صلح کرائے گا۔ آپ نے فرمایا ہوں دو مسلمانہ دے گروہ، وہ بھی مسلمان ہونے نے، یہ بھی مسلمان ہونے نے۔ پتہ چلیا حضرت معاویہ مسلمان سن تے جنہاں نو حضرت امام حسن پاک نے حکومت عطا فرمائی۔ اے وجہ جس وجہ تو امام حسن دا ختم بھی یاد نہیں، ختم شریف بھی یاد نہیں، وگرنہ انہاں دی تاریخ پڑھ قسم خدا دی امام حسین ہر کام وچ امام حسن نالوں پیچھے رہندے سن، آندے سن وہ وڈے نے تے انہاں نے وڈا کام کرنا۔ ایک دفعہ آپس میں تانوں شرع دا مسئلہ دس، آپس نا تو میں ہوگی دوواں بھراواں آپس رنجش ہوگی کسے گل تو، چند دن گزر گئے تے نہ بولے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضرت امام حسن دے کول امام حسین دے کول گئے، یا حضرت خیر تسی چھوٹے جے او وڈے نے، تسی آپس وچ ناراض ہو گئے جے، چلو جا کے تے وڈیاں کولوں معافی منگو۔ آپ دا کوئی جواب ویکھ تے سوچ کڈی وڈی ہے۔ آپ نے فرمایا حضور عرض ہے پھر نبی پاک سرکار نے فرمایا بھی جیڑا صلح وچ پہل کرے گا نا او جنت پہلے جائے گا۔ بولو جیڑا صلح وچ پہل کرے گا جنت وچ پہلے جائے گا۔ اون نالوں تے میں نہیں چاہندا میں پہل کر سکنا، مینوں تکلیف نہیں ہے گی، لیکن جے میں پہل کر لی او وڈے نے میں چھوٹا، لہذا او جنت دے بعد جان میں پہلے جاواں، ایویں نہیں ہو سکدا۔ تسی انہاں نوں جا کے آکھو آ جاؤ تے مینوں ملو، آن کے اساں مل لینے، مینوں کوئی رنجش نہیں، کوئی تکلیف نہیں، اسی مل لینے، جفی پا لینے، لہذا میں آنا بھی جنت دے بھائی ہوری پہلے جان، میں انہاں دے پیچھے جاواں، او وڈے نے۔ کون سن امام حسن؟ اللہ اکبر، جنہاں نو سخاوت آپ دا عالم ایسی، اوہ اللہ اکبر جل شانہ، کہ ایک فقیر ایک دن آیا، سوال کیتا انہیں کہا حضور میں محتاج ہاں، میرے کول کوئی چیز نہیں نہ میرے کول گھر ہے۔ آپ نے انہوں پہلے فرمایا ہے اور تینوں پتہ ہے سوال کرن دا اگلے جان کنی سزا ملنی ہے، تینوں پتہ ہے شریعت سزا کنی ملنی؟
تے اے تے محتاج دا حق ہے، غریب دا حق ہے، مسکین دا حق ہے، جن دے کول کوئی چیز نہ ہوئے اون دا حق ہے۔ او عرض کردا حضور مینوں مسئلے دا پتہ ہے تے جیڑا تسی دس رہے ہو واقعی میرا حق بندا ہے، میں تاں ہی سوال کر رہا۔ میرے کول نہ مکان ہے، نہ کھان پین دی کوئی چیز ہے، میں بالکل خالی ہاں، نہ کپڑا ہے، نہ مکان ہے، نہ میرے کول کھیس ہے، نہ بستر ہے۔ آپ نے فرمایا اپنے گھر والوں نو سخاوت ویکھ سونیا، اللہ اکبر، انہوں فرمایا تو اپنے بال بچے سارے لے کے آ جا میرے گھر۔ اپنے گھر والے نو آخیا بھی اپنا آپ لے کے جن کپڑے نے، جو گھر وچ سامان ہے، بسترے نے، جو چیزاں پئیاں نے، برتن کھان پین والے، یہ سارے ایتھے رہن دیو۔ انہوں بنیا بنایا سارا گھر دے کے تے آپ جا کے تے نواں گھر بنا کے رہنا شروع کر دیتا۔ ایڈی وڈی سخاوت سی آپ۔ اور ایک واقعہ اس قسم دی ہزاراں واقعات نے آپ دی زندگی دے اندر کہ آپ اینی سخاوت فرما دے سن۔ تے میں پوچھیا جی، میں او سوچیا بھی جس وقت اے واقعہ انج دا ہویا ہے آپ نال کہ آپ پورا دا پورا گھر ایک فقیر نو دے دیتا، گھروں کوئی چیز، صرف اپنے تن دے جڑے کپڑے سن بچیاں نو تے بیوی نو گھردیاں نو آکھیا بھی آ جاؤ باہر لے کے اپنا پردہ کرو تے آپ اپنا لہدا کوئی مکان نظام بناواں گے تے گھر ہی فقیر نو دے دیو، نہ کھلا فقیر اپنے بال لے کے ایتھے آ جا، برتن بھی رکھ دے، عرشہ رکھ، قابو کر۔ او انہاں دی والدہ ایک باغ دی بھوکھی سی، جڑے باغ تو ہن تک ملنگ مراسی ڈوم جڑا رولا پائی پھردا ایویں باغ نہیں دیتا فلانے، باغ نہیں دیتا فلانا، انج نہیں کیتا فلانا، انج نہیں کیتا، وہ بھوکے سن باغ دے کملیا۔ انہاں نے پیغام بھیجیا سی خلیفے دی طرف بھی حضور ایویں ایویں باغ ہے تے دا کی حکم ہے، اگو شریعت دا حکم سنا دیتا تے گل ختم۔ یہ کیویں ہو سکتا ہے؟ پر افسوس ہے جدو سمجھ نہ آوے ادو انج ہوندا ہے۔ اللہ اکبر جل شانہ۔ نبی سونے نو قیامت تو آن تو پہلا اے چیزاں ساریاں دس دتیاں آپ نے۔